پروہنے آئے سی۔ ہاں امی، تسی کی کہہ رہے ہو؟ دریا میں کہا سارا ملی گیا، ملکاں جگہ گھت لئی۔ دریا تے؟ ہاں۔ تہانوں کنے کہیا؟ میں آیا ہی نہیں، ویکھے نہیں ہن میں۔ اچھا۔ تے انہاں اتے نا ٹرکاں نال بجریاں سٹ کے نا۔ اچھا۔ مڑ انہاں سیمنٹ کیتا ای، مڑ انہاں جگہ گھتی تے ایڈے اچے ٹبے، ایڈے کوٹھی جیڈے۔ جنت اٹھ گئی امی جان۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک ہے۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ۔ دی گل کہ جے بارش ہوئی ہے نا، اوہدی وجہ توں ساڈے ول نا ٹھنڈی ہوا چلنی شروع ہو گئی۔ ماشاءاللہ صبح جیہڑی نا بہت پیاری ہو گئی تے نال ہی پیاری پیاری صبح دے وچ سالن میں اوپر رکھ دتا وا۔ ہن گوشت گلنے والا ہو گیا وا، بس فیر اینڈ تے بھن جانا۔ میں نا سوختے اٹھی سی، اٹھ کے تے میں نا سالن اوپر رکھ کے نا تے میں نماز پڑھنی شروع کر دتی۔ میں کہیا جنوں تک نماز پڑھدی ہاں، اُنوں تک نا سالن وی میرا نا تیار ہو جائے گا۔ ہن میرا سالن تیار ہونے والا تے ٹائم ہو گیا جی 6:30 یا 6:45 ہو گیا ٹائم۔ تے ہن جیہڑا نا سالن انشاءاللہ تیار ہونے والا، اس توں بعد فیر ناشتہ تیار کراں گی تے آٹا وی گن کے میں رکھ لیا۔ السلام علیکم میری یوٹیوب فیملی۔ امی، آ منجی ایتھے کیوں رکھ دتی چک کے؟ اچھا، اچھا، لو جی، امی دے دیکھو حساب کتاب کہ تکیے امی دے دو نیں، اک آہ وا تے اک ہور ہے۔ اوہ دوجا تکیہ امی ہر 10-15 دناں بعد سرف پا کے دھوتا ہوندا۔ امی، 10-15 دناں چ مٹی چڑھ جاندی ہے؟ کنی کو چڑھ جاندی؟ واہ واہ۔ کنی فیر وی واہ واہ؟ کوئی کلو کو چڑھ جاندی؟ کلو کو پے آندی۔ دیکھ لو جی، ہن کی بندہ کرے، کی کہہ سکدا ہے، ماں ہے۔ پودے شودے دھو کے امی جان جیہڑے ہن کندھ نال ٹنگ رہے۔ اک جی ہور ٹینشن سانوں بن گئی ہے کہ جیہڑیاں دھریکاں سی تے ہوئیاں نا ساڈیاں، ایہہ سڑدیاں جاندیاں۔ امی کہہ رہے، امی کتھے سڑدیاں جاندیاں؟ آپ ہی سڑ گئی۔ ایہہ امی بہتا پانی لان نال سڑ گئیاں یا؟ پانی نہیں، ہور؟ دھپ توں۔ گرمی توں؟ ہاں، گرمی توں لویاں پاپے۔ نہیں، ایہناں تے کوئی چارپائی دینے آں۔ آہ جیہڑی چارپائی نہیں ٹٹی ہوئی پئی، ایہہ چک کے اتے دے دینے آں، چھاں رہوے گی۔ شام نوں فیر چک دتی۔ امی جان نے نا جی دھریکاں دے اتے آہ کپڑا پاتا، کتے اوہ کچرے والی چھابی رکھ دتی، ادھر چک کے ٹائر رکھ دتی، تاکہ ساڈی دھریکاں سڑن نہ۔ اک دھریک ساڈی سڑ گئی سی، اوہ نظر آ رہی تہانوں نہیں، ایہہ دیکھو۔ تے اس واسطے امی نے آہ کپڑا چک کے پا دتا۔ تے دوپہر توں بعد the time ہے، پردہ وی ساڈا گریا پیا، مقدس ستی ہے۔ پانی لے آؤنے آں جی، پانی ختم ہویا ہے، فیر آ کے ایہنوں اٹھانے آں، کیونکہ جے چھاں ایتھے تک آئی ہے، ساری اگے دھپ ہیگی۔ امی نوں چارپائی پا دتی ہے، مشین کڈھن لگی ہے۔ تے اک میری بھین نے کہیا سی کہ جیہڑا وائٹ پوچا ہے نا، اوہ سوہنا لگدا، اوہدی روشنی زیادہ ہوندی۔ ہن جی دیکھو، لال مٹی دا میں کیتا، روشنی ایہدی وی ہیگی، لیکن ایہہ خوبصورت اک نیچرل چیز لگ رہی ہے۔ دھپ دے ٹائم پانی بھرن دا فائدہ ایہہ ہے کہ کتے رش نہیں ہیگا، سڑکاں وی خالی پئیاں، ٹوٹیاں وی خالی پئیاں۔ ایہہ دیکھو، اینی دھپ دے وچ کوئی وی نہیں ہیگا، کوئی اکا دکا بندہ۔ جے آؤ شام ٹائم یا رات ٹائم تے رش ہی نہیں مکدا۔ لو جی، پانی لے کے میں آ گیا۔ مقدس اٹھ گئی ہے، مینوں لگدا منجیاں منجیاں اوہنے کڈھ دتی۔ مقدس اٹھ گئی، جنت گل وی اٹھ گئی۔ بوتل پھڑی جنت گل نے۔ میں کہیا تمہارے جنت گل۔ بوتل لے کے آؤ۔ ادھر دیکھو، ہیلو، ادھر دیکھو جنت گل۔ اوہ دادی والی دیکھی، دادی دی عاشق ہو گئی ہے، دادی والی دیکھی جا رہی ہے۔ پانی بھر لا بوتلاں دے وچ، ہیں۔ اک گل ہے، اج دوپہر ٹائم گیا نا، دھپ سی تے رش کوئی نہیں سی۔ جے شام نوں جاندا تاں رش ہونا سی، لین لگنا پینا سی۔ تکلیف اک پاسوں برداشت ضرور کرنی ہے۔ جے سیک برداشت کرنا تاں فیر پانی چھیتی لبھ جاؤ، جے سیک توں بچنا تاں فیر لین چ لگنا پؤ۔ دوناں چ اک کم ضرور ہونا۔ بھر لا فیر میں نہا لواں۔ دساں پردے دا کل کتھے ڈگیا ہونا۔ امی، ایہہ کی کردے پئے ہو؟ منجی باہنا تے ٹھنڈی کروں۔ اچھا، چارپائی تے بیٹھنا ہے تے ٹھنڈی کرن لگے امی پانی نال۔ ہاں۔ ایتھے بیٹھ کے مشین دراصل امی نے کرنی ہے، ایداں ہی ہے نا امی؟ نہیں، نہیں، منجی آ۔ اچھا، مشین واسطے اوہ منجی ہے۔ اچھا، ایتھے جنت گل تے تسی بیٹھنا۔ چلو بھئی، ایہہ وی ویسے دیسی طریقہ ہیگا جی منجی ٹھنڈی کرن دا، کیونکہ اج کل منجیاں بہت ہی زیادہ گرم ہو جاندیاں، گرمی ہے نا۔ آہ منجی بڑی، سیک بڑا وچوں نکلدا پیا۔ امی، جنت گل نوں چک لو ڈونیاں، ڈون تے پانی نہ چھڑکو، ڈون کیہڑے تے تسی بہنا ہیگا۔ آ دیکھو روندی پئی سی، ہن مقدس نے آ کے چکی۔ آ جاؤ امی، چک لو، اسی پانی بھر لئیے۔ مقدس امی نوں دے کے آپ پھڑ لیندے۔ اوتھے لے جا نا امی کول ای، ایتھے نہ پا گرم اے، اوتھے امی آپے چک لیندے۔ ایتھے نہ پا۔ او امی جنت گل واسطے ویکھ، چارپائی تے پانی چھڑکیا کہ ٹھنڈی ہووے۔ لو جی، جنت گل واسطے اے سی بن گیا، چارپائی اے سی، ٹھنڈی ہوا۔ پانی چھڑکایا نہ چھڑکایا اک برابر، کیونکہ اوہنے تاں پینا بچھونی تے۔ نہیں، نہیں، تھلے وی ہوا آئے گی، تھوڑا بہت فرق پوے گا نا۔ کچھ تے پوے ہی۔ ہاں۔ گرمی لگدی سی میرے سوہنے کاکے نوں۔ پہلے سب بابو ٹھنڈے ٹھنڈے ہو گئے۔ اوئے ہوئے ہوئے، ماشاءاللہ، جنت گل تو بھئی ٹھنڈی ٹھنڈی ہو گئی ہے۔ کرتی وی لے کے آئی کھڑی۔ کرتی وی گلی، آپ وی گلی، ٹھنڈی ٹھنڈی ہو گئی۔ ہن ایہنوں سکون ہو گیا، اگے گرمی لگ رہی سی۔ روٹی کھانی اے؟ لے جنت گل نوں تے نوا دتا وا تے ہن ہوا چلن ڈئی اے نا، تے نال فیر کپڑے گلے نا، مہندی نوا تے میں کہیا چلو جداں جداں کپڑے گلے ہون گے نا، ہوا چلے گی تے ٹھنڈا ٹھنڈا لگے گا تے سکون نال لیٹ جائے گی۔ تے ہن ماشاءاللہ سکون نال لیٹی ہوئی آ، آرے لگی۔ تے میں ہن نا گھڑے دھو کے تے پانی بھر لیندی آں۔ ایس گھڑے دا پانی نا دوسرے گھڑے چ پانی پا دیندی آں تے فیر ایہنوں دھوواں گی، کیونکہ جدی ایہدی ہریالی لگی نا، فیر دھونی پینی، الٹی کر کے وی ایتھوں وی دھونا وا۔ ساری ہریالی صاف ہو جائے، فیر ایدھر کر کے پانی دوسرا گھڑا دھوواں گی۔ اچھا۔ دیکھو گھڑے دے نیچے وی ساری ہریالی لگی پئی تے آہ سارا گھڑا بھریا پیا۔ ہن کل کنی میلی ہوئی پئی سی تے ہن جدوں دھوتا تے این چمک گئی اے کڑونجی۔ تے ہن ایہدے اُتے سوہنے گھڑے رکھاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ جی، ساڈے شام دے نا منجی بسترے جیہڑے وچھا دتے آ تے ہن نا بیٹھے تے امی ہن پکھی چلن دے، میں کہیا کولر پنکھا جیہڑا نا چلا دیندی، کیونکہ لائٹ ہیگی تے ہن نا ٹھنڈی ہوا آئے گی، کولر پنکھے چ پانی پا کے ٹھنڈا۔ تے جداں کہ تسی دیکھیا سی نا کہ کل ہنیری آئی نا راتی، تے فیر مٹی دے نال نا پنکھا بھر گیا، تے ہن ایہنوں نا کپڑے دے نال نا صاف کر دیں تاکہ فیر مٹی نال اڈ کے نہیں آئے گی تے صاف ہووے، صاف پانی تے ٹھنڈی خوشبو آئے گی۔ چلو ٹھنڈی خوشبو ہوگی تے جو مرضی ہو گیا، سمجھ تے لگ گئی ہونی، باقی گلاں چھڈو۔ دیکھو کنی مٹی جیہڑی اے نا، گارا جیہا بنیا ہویا وا۔ ایہہ ہن میں تھوڑے حصے دے نال ایدھر صاف کر لینا، فیر دوبارہ دوجی سائیڈ دی صاف کراں گے تاکہ اک واری پوچے دے نال ساری ایہدا حصہ صاف۔ لو جی، ہن میں مشین رکھ لئی اے، چھاڑ میں کڈھ کے رکھ لئے سی تے آپی نے نا چھاڑ دتے سلائی کرن نوں۔ میں کہیا اج نا سلائی کر دینی وا، عیدوں پہلاں تے دتے ہوئے آ تے ہجے تک سلائی نہیں کیتی۔ میں کہیا آپی وی انتظار کردے ہونے آ کہ میرے چھاڑ پہنچے نہیں ہیگے، پتہ نہیں کتھے کو پہنچے، ادھے راہ دے وچ پہنچے ہونے۔ گجریاں تے ڈگ بنی۔ ہاں امی، تسی کی کہہ رہے ہو؟ دریا میں کہیا سارا ملی گیا، ملکاں جگہ گھت لئی۔ دریا تے؟ ہاں۔ تہانوں کنے کہیا؟ میں آئی نہیں آں، ویکھے نہیں آں میں۔ اچھا۔ تے انہاں اُتے نا ٹرکاں نال بجریاں سٹ کے نا، اُتے مڑ انہاں سیمنٹ، چھوٹی چھوٹی جیہڑی بریک ہوندی، او لئی، او اُتے انہاں پالے سٹی اے۔ اچھا۔ مڑ انہاں سیمنٹ کیتا ای، مڑ انہاں جگہ گھتی تے ایڈے اچے ٹبے، ایڈے کوٹھی جیڈے، ایتھوں ادھے تائیں آئے، اچے آئے۔ اچھا۔ مکان سی اوتھے تے تھیں بدھے کھڑے۔ تھیں بدھے کھڑے۔ لے، دریا مل لیا سارے لوکاں نے۔ لوکاں مل لیا۔ تے دریا دا امی پانی کتھے گیا مڑ؟ کوئی ختم اے۔ پانی پی گئے سارے، انہاں چٹ لیا۔ سارا سکا، سارا سکا پیا۔ ایتھوں لا کے جتھوں پیدا ہویا شروع، جتھوں پیدا دریا ہویا، اوتھوں دا ہی سکا پیا۔ لو جی، امی دی گلاں سن لو۔ سی لا یار، باجی وی کہندی ہونی کہ چنگا میں دے دتے چھاڑے۔ میں تاں ایہہ ویکھ کے حیران ہو گئی آں، دنیا غریباں امیراں جگہ مل لئی۔ اچھا، مل لئی تے آپاں وی چلیے مل لئیے۔ آپاں وی چلیے۔ تے آپاں نوں اگلے چیک دینا فیر۔ تے آپاں نوں کیا؟ کیوں مقدس، چلیے؟ دریا نہ چڑھے۔ جے دریا چڑھ گیا تے جیہڑے آپاں گھر بنانے نیں اوہ ڈگ نہیں جانے فیر؟ نہیں ڈگنے۔ سیمنٹ ہونی، لوک دوریاں سیمنٹ۔ تے سیمنٹ پانی اگے ماں کیہڑا سیمنٹ دا زور ہے کوئی؟ کوئی نہیں، ہن دریا کلر بن کے ٹٹ نہیں جاندا فرش؟ نہیں، دریا پھر نہیں جاندا۔ کوئی نہیں۔ ایہہ پچھوں امی بند پانی کر لیا، پتہ نہیں دریا میرے خیال پتہ نہیں کتھوں آندا پیا، انڈیا چوں کہ چائنا چوں۔ ہاں، پانی بند ہو گیا، کوئی پانی شانی کوئی نہیں، دریا چ ہے ہی کوئی نہیں۔ چلو جی، ہن اندر چلیے۔ ہاں جی، بڑی ہوا چل رہی، پیاری پیاری، ٹھنڈی ٹھنڈی۔ موسم وی چینج ہو گیا جی، بدل ہلکے ہلکے آ گئے نیں آسمان تے۔ پروہنے آئے سی محلے، کتھوں آئے سی؟ کون سی مہمان، کتھوں آئے سی؟ میں باہر کھڑا سی، میں کہیا اچھا نہیں، بچیاں نال سی تے میں فیر باہر کھڑا ہو گیا۔ اک آپی ایتھے دی ہے نا رہن والی، ایتھے لاگے رہندی، تے اوہ کسے وی اپنے چکر لایا سی۔ اچھا۔ اوہناں دی ایہہ دوسری بھین ہے لاہور گئی تے لاہوروں آئے آ مہمان سارے۔ اچھا۔ تے اوہ کہندے سی، تسی دیکھ کے آنا، سانوں یقین نہیں آندا ہیگا کہ ایتھے گھر ہیگا اوہناں دا۔ اوہ کہندے، سانوں گھر وکھا کے لیاؤ تے اسی جا کے ملنا وا، سلام دعا کراں گے، سانوں تاکہ سانوں یقین ہو جاوے کہ اسی واقعی یوکے ولاگ دیکھدے آ اپنا؟ ہاں، ڈیلی ولاگ دیکھدے آ۔ آہ کی قوالی کری یار؟ ہاں جی۔ ایہدی جی اسی نا کل رات نوں اصلی کڈھی، تہاڈے نال شیئر کیتی جنت گل دی۔ امی کول کھڑے ہو گئے تے ہن ماشاءاللہ خوش ہے۔ نہیں تے جنت گل رات نوں کل پرسوں دی ایہہ رون لگی، ایداں ہی ہے نا، لیکن آپاں نوں پتہ ہی نہیں سی ایہہ روندی کیوں وا، نہ صحیح دودھ پیندی سی۔ ہن دودھ وی ماشاءاللہ رج کے پی رہی ہے، خوش وی ہے۔ ہلکا پھلکا تاں بچہ فیر روندا ہی رہندا۔